حق نہیں سی خلافت دا حق تے علی دا سی، انہاں علی کولوں خلافت کھو لئی۔ حضرت امام سفیان بن سعید الثوری کہندے نے او لوگو جڑا بندہ مہاجرین تے انصار نو غلط سمجھدا ہے کہ انہاں غلط فیصلہ کیتا ہے، علی نو خلافت نہیں دتی، ابو بکر نو دتی ہے، ابو بکر تو بعد پھر علی دا حق سی عمر نو دتی ہے، او سمجھ لے او دا عقیدہ اے وے، او دا عقیدہ اینا گندا ہے۔ امام ابو سفیان کہندے نے او دا کوئی عمل بھی آسمان تک پہنچدا ہی نہیں جدا نبی دے صحابہ دے بارے چ اے عقیدہ کہ ابو بکر و عمر دا حق نہیں سی، حق حضرت علی دا سی۔ اللہ اللہ حق اللہ۔ آئیے ذرا ایک اور میرا ذہن آندا پیا کہ اگلا جمعہ بھی ایسے ہی موضوع تے ہو جانا ہے، کیونکہ اللہ اللہ اگے آئیے میں تھانوں ایک امام دا ہور، چونکہ ایڈا لمحہ مضمون ہوندا ہے ٹائم مک جاندا ہے، مضمون نہیں مکدے۔ حضرت انس قید رضی اللہ تعالی یہ نبی دے صحابی نے، آقا دے خادم نے، ہے کہ نہیں؟ بولو تو صحیح۔ 10 سال نبی دی خدمت کی تھی، چھوٹے جے بچے جدو ماں لے کے آئی، آقا ہجرت کر کے مدینے چاہے، انصاریاں نے بڑے بڑے تحفے پیش کیتے، انہاں دی ماں ام سلیم حضرت انس نو لے آئی، نکی جی عمر جاندی نے اللہ رسول میں غریبنی جی ماڑی جی بی بی ہاں، میرے کو کوئی تحفہ قیمتی تے نہیں، اے میرا بچہ ہے اینو قبول کرو، اے تھوڑی خدمت کرے گا۔ تے میں رب کولوں منگ کے لیا سی اللہ مینوں بیٹا دے، اونوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیاں گی۔ ہائے ہائے پھر 10 برس طویل برس حضرت انس نے نبی دی خدمت کی، اور اپنے خادمہ نوکراں نو گالیاں دینے والا، اپنے نوکراں تے ظلم کرنے والوں پوچھی حضرت انس نو 10 سال سے نبی نو کیسا پایا؟ حضرت انس نے 10 سالاں سے نبی نے اوے انس کر کے بھی نہیں بلایا، کدی اوف بھی نہیں آتی۔ اج نبی دا کلمہ پڑھنے، نبی دے امتی کہلوانے، گل گل دے اوتے ملازماں نو گال کڈنے، چھوٹی جی گل ہوندی ہے گالیاں تے اتر ہونے، کادے اسی نبی دے امتیاں، کادا نبی دا کلمہ پڑھے، کادیاں نمازاں پڑھنے۔ نبی دے صحابہ نے پوچھا سونیا اگر ملازم کولوں غلطی ہو جائے انتافو عن الخادم، خادم تے نوکر نو کنی دفعہ معاف کری؟ اوفو کل یوم 70 مرہ، 70 مرتبہ انہاں نو معاف کرو، 70 مرتبہ۔ حضرت انس نے نبی دی خدمت کی تھی، پھر نبی نے انس واسطے دعاواں بھی کی تھی، ہائے ہائے ہائے، یہ دعا کی